یار دی ادا جڑی ہے نا ادا بڑی پیاری ہوندی ہے۔ مجنو سی مجنو او مولانا روم لکھیا ہے پائے سگ بوسید مجنو خل کے گفتہ ہی چسود گفت مجنو گاہے گاہے کوئے لیلا رفتہ بود۔ فارسی دے اندر آپ لکھ دینے مولانا روم کہندے نے کہ مجنو کھڑا سی چوراہے دے اندر تے 8-10 لوگ ہور بھی کھڑے سن، مجنو بھی انہاں دے وچ کھلوتا ہے تے ایک کتا گندی نالی دے وچوں نکل کے تے او سامنے گزر رہا سی۔ مجنو نہ لوگاں دے مجمع نو چھڈ کے تے نسیا ہے، کتے نو پھڑ کے انہوں زمین تے لٹا کے گندگی دے نال تے بھریا ہوا سی تے اس کتے دیاں نا پیر دیاں تلیاں چومنا شروع کر دتیاں نے۔ لوگ کہنے لگے مجنو ہی جسود کی پیا کردا ہے مجنو؟ کہنے لگا گفت مجنو گاہے گاہے کوئے لیلا رفتہ بود۔ مجنو آکھے یار تھوانو کی پتہ ہے میں ایک دن ویکھیا سی اے لیلا دی گلی دے وچوں گزر رہا سی۔ یار عشق محبت جے نال ہوندی ہے نا تے او دی جسم دے نال دی ہر ادا انسان نو پیاری لگدی ہے، ہر ادا پیاری لگدی ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم کیونکہ حضور دے نال جے پیار ہے نا تے حضور دے جسم دا جیویں ہولیا سی سانو بھی اوویں بنانا چاہیے۔ جے حضور دے نال پیار ہے پھر حضور دے دین واسطے بچے بھی حضور دے دین تے لگانے چاہیے نے۔ جے حضور دے نال پیار ہے پھر اپنے گھر بار سب کچھ جہاں تک ہو سکے اپنے آپ نو آقا کریم صلی اللہ علیہ وسلم دے شریعت مطہرہ دے مطابق چلاونا چاہیے۔